أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والعاقبۃ للمتقین۔ علامہ صاحب میں ایک سوال پوچھنا چاہنا کہ حضرت انسان تو پہلے کیریاں ترائے قوماں گزر چکیاں ہیں اور انہاں دا عرصہ دورانیہ کتنا ہے؟ عزیزان گرامی بسم اللہ الرحمن الرحیم۔ یہ بڑا بہترین تائیں سوال کیتا ہے۔ حضرت انسان تو پہلے آدم دی خلقت تو پہلے، کیونکہ میں جڑا خطبہ حضرت امیر دا 217 نمبر خطبہ جڑا میں اس ٹائم بیان کرنا چاہنا ہوں، اندر نال یہ رلدا ملدا سوال تیرا آ گئے۔ حضرت آدم تو پہلے قوم جنات، وینس اور نسناس، یہ ترے ذاتاں زمین تے اللہ دے طرفوں آباد رہی ہیں۔ حضرت انسان تو پہلے یعنی حضرت آدم تو پہلے قوم جنات، وینس اور نسناس، ان دا ذکر حیات القلوب علامہ شیخ علامہ باقر مجلسی دی حیات القلوب دے وچ بڑی تفصیلی گفتگو ہے، اور انہوں نے بڑے سونے اور خوبصورت انداز دے وچ دسا ہے۔ اور انہاں ذاتاں دی جڑی یعنی کہ 15 تو 20 منٹ دا کلپ بندا ہے، جو اگر میں اس سے دے موضوع دے گفتگو کراں تا وینس اور نسناس یہ پہلے، نسناس پہلے یا وینس پہلے، یہ ذات پہلے 35,000 سال او اللہ دی زمین تے آباد رہن، اور 35,000 سال بعد خدا دیا نافرمانیاں اور نافرمانی اور ناشکری اور قتل و غارت یہ کرنے ہیں۔ تو 35,000 سال جیویں حیات القلوب بھی درجے میں اویں بیان کرنا پیاں، ان دے بعد اللہ نے انہوں تے قیامت برپا ہو گئی کہ عذاب اللہ بھیجا اور ان دنیا تو چلے گئے اپنے اپنے ٹھکانے۔ ان دے بعد وقت اللہ نے وینس مخلوق یا پہلے نسناس ہے یا پہلے وینس ہے، وقت نسناس پیدا کیتی یا وینس بعد پیدا کیتی، ہن ایویں یعنی کہ یا وہ پہلے چھیکڑ تے جنات ہے، وہ بھی 35,000 سال۔ مولانا صاحب جڑی ہے دو قوماں دے بارے بیان فرمائندے پائے، انہاں دا حلیہ کیا ہے؟ انساناں دی کار ہے یا چینج؟ نہ انہاں دا انساناں ریت نہیں، انہاں دا حلیہ اپنا انہاں دے حلیہ بھی لکھے ہیں، اس ٹائم میرے ذہن تے نہیں، تو او میں کسے بیان وچ دس دیسا، انہاں دے حلیہ بھی ہو رہے ہیں، انساناں وانگوں ہیں۔ 35,000 سال ہو رہے انہاں نے قتل و غارت کیتی، خدا دیا نافرمانیاں کیتیاں اور عذاب دے مستحق تھے، انہاں تے بھی قیامت برپا آ گئی جرا اللہ دا وعدہ ہے۔ ان دے بعد قوم جنات 35,000 سال اے رہی، انہاں دے وچ عزازیل ابلیس انہاں دا حکمران بنا، اللہ دی عبادت کریں دا وقت آسمان تے لمبا چوڑا ایک واقعہ ہے، اللہ دی عبادت کیتی اور آدم دی تخلیق لے یہ سجدے تو انکاری تھیا اور راندا گیا، اور اللہ نے ایک زمین تے لانتی بنا کے بھیج چھوڑا۔ 35,000 سال، 35 70 35 1,05,000 سال بن دے انہاں دا۔ ہن تاریخ دے وچ موجود ہے کہ آدم تو لا کے ہن تک، آدم تو لا کے مرسل اور مرسل تو لا کے ہن تک غالباً 18,000 سال بن دے، کچھ 100 سال اتے ہن یا تل ہیں، تو 17,000 سال اگر 35,000 سال والا او کوٹا دیکھوں تو سارے باقی 17,000 سال اللہ دا وعدہ قیامت دا۔ تو ہن اپنے اساں دیکھو سارے معاشرے دے وچ اور سارے سماج دے وچ کیا ہے کہ قتل و غارت، بے جرم انساناں دا قتل، چوری، ڈاکہ، راہ زنی، ظلم، انہاں ریت اساں بھی یہ کریں دے پے ہیں، تو اساں بھی قیامت کو جلدی آنن دی کوشش کریں دے پے، جڑے سارے حالات ہیں، سارے حکمراناں دے جڑے حال ہیں، سارے سرداراں دے جڑے حال ہیں، سارے غریباں دے جڑے حال ہیں، سارے امیراں دے جڑے حال ہیں، تے اے اساں مشکل دور وچ اس ٹائم ہر بندہ پریشان ہے اور اپنا خودکشیاں کریں دے پن۔ تو ایویں یعنی کہ او ذاتاں بھی ایویں اللہ نے زمین تے بھیجے اور انہوں نے اطاعت خداوندی نہ کیتی تے مستحق عذاب ٹھہرے۔ حضرت مولا علی علیہ السلام نے تساں کیا دے پے وے؟ مولانا صاحب تساں بیان فرمائندے پائے وے قوم جنات دے بارے، ابلیس کو اللہ تعالی جانا آسمان تے سڈا نہیں، اپنی عبادت کرندا صفے فرشتاں دی صف وچ پہنچ گیا۔ اس تو بعد کتاب سلونے دے وچ یہ درج ہے کہ بھئی جڑا قوم جنات دا سردار ہے شومان کیا ہے سچ ہے؟ یعنی قوم جنات دا انہوں دا مخلوق کوئی سردار ہو سی کوئی نہ ہو سی، لیکن عزازیل حکومت
अजाजील ने की थी। इबलीस तो एक बाद ही क्योंकि अल्लाह दा मुनकर था और मुनकर खुदा दी वजह पर भी कोई इबलीस मलून अल्लाह ने ये को लकब दिता पहले उसका नाम अजाजील, अज़ाज़ील। पहले उनका नाम अजाजील है। तो इवें असां भी सारी भी पोजीशन उहा है कि असां भी नाफरमानियां करेंदे और अपने रब दी इताअत न करेंदे और एक दूजे ते जुल्म करेंदे, हमसाया हमसाए ते जुल्म, गरीब मुसाफिर ते जुल्म, परदेसी ते जुल्म, हाकिम दा महकूम ते जुल्म, बेटे दा बाप ते जुल्म, बाप दा बेटे ते जुल्म, मियाँ दा बीवी ते जुल्म, बीवी दा मियाँ ते जुल्म, वालदैन दा औलाद ते जुल्म, औलाद दा वालदैन ते जुल्म। इहे यानी कि उन्हां दी भी इहे अमल होंदे हैं जंहिंदी वजह ते पर वो अल्लाह नाराज़ थींदा आई और मुस्तहिक के अज़ाब वो पहुँच वेंदे आहिनि, अपने वासिल जहन्नम थींदे आहिनि। तो अज़ीज़ान गिरामी ये पोजीशन उन्हां दी भी पुरानियां कौमां ਜਿਹੜੀਆਂ गुजर गईयां, उन्हां दे बारे ते मौला ने खुतबा ਜਿਹੜਾ मैं सुनावना चाहता मैं एक बहुत प्यारा खुतबा है हज़रत मौला अली दा 217 नंबर खुतबा है दुनिया दे बारे कि जेरी दुनिया को असां हुण चंबड़ गए हैं कि को मासूमां दे फरमान दे विच कि ये जाए आजमाइश है, जाए आसाइश नहीं, लेकिन असा आसाइश समझ के एक चंबड़ गए कि हज़रत अमीर अब्दुल्ला बिन अब्बास को आखाई कि दुनिया को मैं ये हुकूमत को इतनी हिक अहमियत देना जिमें हिक डाची अपने नक चो नक्सीर वहंदी है, मैं नक्सीर जितनी अहमियत भी ना देना, या बकरी छींक मारे और उनकी छींक जो जरी गंदगी निकलती है ऊँ पीप जितनी मैं दुनिया और ये हुकूमत को नहीं समझता। तो इस वास्ते हज़रत अमीर ने इंदे विच फरमाए कि यह घर बलाओं में घिरा हुआ बेवफाई में मशहूर है। ये घर बलावां च घिरा हुआ है, ये दुनिया मुसीबतों और बलावां च घिरी हुई है और बेवफा है। ये कह नाल वफा नहीं की थी, दुनिया कह नाल वफा नहीं की थी। तो बड़ा प्यारा खुतबा मौला दा समझण वाला है अहले इल्म वास्ते और अहले अकल वास्ते कि वो ये सुनन और इको समझन कि मेरे मौला ने क्या फरमाए। पुराने गुजरे ज़माने दे लोगों दे नक्शा छिका है मेरे मौला ने। अगर फरमाए ने कि इसके हालात एक रंग पर नहीं रहते, इंदे रंग अपने अपने होंदे, कभी गदा और कभी बादशाह। यहाँ उतरने वाले बचते नहीं, इत्थे रहने वाले बचते नहीं, दुनिया तो छोड़ना पौंदा है, वंजना पौंदा है। मुख्तलिफ हालात और आफातें बदलती रहती हैं, इसकी ज़िंदगी काबिल मजम्मत और अमान पनाह नापीद है। इसके रहने वाले निशान हदफ पर हैं। इत्था जेड़े रांधन वो कह दे हदफ ही चन, कह दे निशाने ते हिन। अगर फरमाने कि जिन पर वो अपने तीर चलाता है और उनकी मौतों से मारता है कि हदफ है। इत्था जे रांधन वो कहदा निशाने ते हिन कि वो तीर आंदा है और उन्हां दियां मौतां नाल उन्हां को मार देंदे। अगर फरमाने कि बंदगाने खुदा याद रखो तुम और जिस दुनियावी माहौल में तुम हो ये सब उसी रास्ते पर है जिस पर तुम्हारे पहले वाले गुजर चुके हैं। मौला ने वो नक्शा छिका है क्या इंसान तू भी ऊह माहौल च ऊह हैं जिमें तेरे पहले गुजरन वाले पहले जेरे गुजर गए बुजुर्ग ऊह रास्ते ते तू चलता पे। अगर फरमाने के उनकी उम्रें तुमसे बड़ी, उनके शहर तुमसे ज़्यादा आबाद थे, उन्होंने जिंदगियां हज़ार हज़ार साल, 3500 साल, 5,000 साल, 9,000 साल उन्होंने जिंदगियां हैं। भी तेको तो जिंदगी भी इतनी नहीं मिली जेड़ा तू दुनिया को चंबड़ गए। हज़रत अमीर फरमाने पैन कि तेको तो अल्लाह ने इतनी जिंदगी नहीं दी कि जिमें हुण साढ़े तो 60 साल तू उतना बचदा ही नहीं। साड़ी तो यह जिंदगी है। हज़रत नूह को मलकल मौत ने पूछा आई जेड़े वेले उनकी रूह कब्ज करने वाला है कि कितनी जिंदगी पाती, 2500 साल तबलीग करंदा रहे, यानी कि हज़रत नूह 950 साल। मौलाना साहब ये भी बयान फरमा रहे हो कि हज़रत नूह को नूह क्यों आखा है? नोहा करने से कि गिरिया करंदा आई, नोहा करंदा आई मुहब्बत खुदा दे विच, जिक्र खुदा दे विच, इस वास्ते उन्होंने दे नाम भी नूह बन गया, नोहा करने वाला। तो हज़रत नूह अपना सायते धूप तू सायते गए तो वो मलकल मौत को आखा कि मैं ई दुनिया को ये ज़िंदगी जड़ी मेरी 3500 साल है या 3000 साल है ये इवें मैं गुजारी है जिमें धूप तू उठी के मैं छां ते आया। तो इजा कोई ज़िंदगी, लेकिन सारी तो इतनी ज़िंदगी भी नहीं। शीशे दे महल, बंगले, कितने बड़े प्लाजे ये तामीर करने पे 60 साल 70 साल ओढ़ 70 साल। तो हज़रत अमीर फरमाए कि उनके शहर तुमसे ज़्यादा आबाद थे और उनकी उम्रें तुमसे ज़्यादा थीं।
آگے فرماتے ہیں کہ ان کے آثار تم سے زیادہ دور دور تک پھیلے ہوئے تھے. انہوں نے شہیاں، انہوں نے آثار تم سے زیادہ دور دور پھیلے ہوئے تھے، مگر اب ان کی آوازیں خاموش، ان کی بندھی ہوئی ہوائیں بند، ان کے جسم بوسیدہ. اتنے پھیلے ہوئے ہیں مگر ان کی آوازیں خاموش، ان کی بندھی ہوئی ہوائیں بند، ان کے جسم بوسیدہ اور خاک، ان کی آبادیاں ویران، ان کے نشان مٹ چکے ہیں. اے اللہ دے ولی نے، امام المتقین نے نقشہ چھکائے گزرے ہوئے لوگوں دا. اگاں فرمانے کہ انہوں نے مضبوط محلات اور بے شکن بچھے ہوئے فرش کو سخت زمین کے پتھروں کی چٹانوں اور بیٹھی ہوئی قبروں سے بدل دیا. قوم عاد اور قوم سمود نے پہاڑوں کو تراش کے اپنے محل بڑھائے. مولانا طارق جمیل دی میں کلپ سنے کہ دسیں پہن کہ میں اتھا گیا اور اتھا ون کے میں ڈٹھن کہ میں دیکھ کے حیران تھیا کہ اے لوگ اے انسان کیسے ہیں جڑے نے بنائیں. تو مولا نے انہاں دے بارے دسے کہ پتھراں کو تراش کے وہ اپنے محل بنے دے ہیں. آج اس ٹائم وہ قبراں دے وچ ہیں اور کنہاں کو قبراں نصیب نہیں تھے. عذاب خدا اور پڑے کے پڑے رہ گئے قبراں بھی نصیب نہ تھیاں. آگے فرمانے کہ یہ قبریں وہ ہیں جن کے صحن ویرانی پر بنائے گئے ہیں. یہ وہ قبریں جنہاں دے صحن ویرانی دے وچ بنائے گئے. مٹی سے ان کی بنیاد مضبوط کی گئی ہے، مٹی سے جڑے محلہ سمن والن، عالیشان مخمل دے بستر تے سمن والن، وہ مٹی دے فرش دے تے ستے پین. انہاں دیاں بنیاداں ہی، انہاں دے اون صحن دیاں بنیاداں ہی مٹی اور گارے نال بنائیاں گئی ہیں. کیا کہنے میرے مولا دے. یہ قبریں آپس میں قریب قریب ہیں لیکن ان میں رہنے والے مسافر اور اجنبی اور دور دور ہیں. یہ قبراں قریب قریب ہیں لیکن اتھا رہن والے رہائش پذیر دور دور ہیں، مسافر ہیں. اسی محلے میں ہیں جہاں لوگ گھبرائے ہوئے، دیکھنے میں بیکار، بظاہر کوئی فکر نہیں لیکن بے حد مشغول فکر عذاب و ثواب. دیکھنے بظاہر وہ خاموش ہیں، چپ ہیں لیکن وہ بڑے مشغول ہیں فکر عذاب اور ثواب. وہ قطن آرام نہیں. اگر نیک عمل ہیں تو جزائے آرام سکون ہے لیکن دنیا دے دے پین. اصل دنیا تو وہی، وہ مشغول ہیں. جنہ گناہ کیتن وہ عذاب. اگاں فرمائنے یہ لوگ وطن قبرستان سے مانوس اور ہمسایوں سے تعلقات نہیں رکھتے. یہ قبراں نال مانوس ہیں اور ہمسایاں نال تعلق نہیں رکھتے. قریب قریب حکمہ نال بولن علاوہ دی اجازت نہیں، ہمت نہیں، طاقت نہیں. اگاں فرمائنے کہ حالانکہ پڑوس بالکل قریب قریب، گھر بالکل نزدیک ہیں، اصل تو یہ ہے کہ ان میں میل و ملاقات ہو کیسے. کہ انچ میل اور ملاقات کیویں تھیوے، کس طرح ملاقات کرن. کیونکہ بوسیدگی و فنا نے انہیں اپنی چکی میں پیس دیا ہے. ریزہ ریزہ تھی گئن، ہڈیاں چور چور تھی گئن. وہ کیویں ہک دوجے نال ملاقات اور میل ملاپ رکھن کہ مٹی چ مٹی تھی گئن. اگاں فرمائنے اور خاک اور پتھروں نے انہیں کھا لیا ہے. خاک اور پتھراں انہاں کو کھا چھوڑے. کیشے اور رہ گئن کہ ہک بے نال ملاقات کرن. جہاں وہ گئے جو ان کا حشر ہوا وہیں تمہیں جانا ہے. جتھا وہ ٹر گئن جو انہاں دا حشر تھا، اے ابن آدم تائیں بھی اتھا ہی جانا ہے. وہ ایک شعر میں یاد آ گئے کہ نہ کر بندیا تیری میری، ایک دن ہونا ہی خاک دی ڈھیری. جیڑے اے گل دلوں بھلاندے آخر پھر اوہی پچھتاندے. میرے مولا نے جو کچھ آکھے ہوں دیتے، ہاں اگلے سفر کا خرچ کما لے، کوئی تو نیک عمل کما لے. جیڑے اے گل دلوں بھلاندے آخر پھر اوہی پچھتاندے. یہ 4 دیاں دی زندگی ہے، 4 روزہ زندگی ہے. تیری میری نہ کر، اگاں دے سفر دا خرچ بڑا. اگاں فرمائنے اور وہی تمہارا حشر ہونا ہے. قبروں سے، قبروں نے تمہیں رہن رکھا ہے. قبروں نے تو آپ کو رہن رکھا ہے. جی میں
اگر کوئی ادھار گھنن ویندے اور اپنے زیور رہن رکھدا ہے زمین رہن رکھدا ہے قبراں نے تو کو رہن رکھا ہے کہ کل ایندا اصلی مالک تو کو اٹھے سی کہیں دی امانت ہی وے کہیں دے رہن ہی وے کل اے مالک تو کو جڑا اصل مالک ہے وہ تو کو بیدار کرے سی جگے سی آخر تے فرمایا نے دنیا کی مثال سانپ سی ہے آخری جملہ دنیا کی مثال سانپ سی ہے چھونے میں تو نرم لیکن اندر زہر حلا حل کہ اگر ہاتھ لا سب کو تو نرم ہے پشم ہے لیکن اندر اندے زہر اور حلا حل ہے اس واسطے معصوم فرمائے کہ دنیا سانپ دی مانے دے جہل اس پہ ٹوٹ پڑتا ہے کہ جہل ہی کو چمبڑ میں دے لیکن عقل مند ڈرتا رہتا ہے عقل مند اندے تو دور رہندا ہے دنیا دا دل دادا نہیں ہوندا جڑے عقل رکھ دین سوچ رکھ دین اور اگاں دی سوچ و بچار کرن دین اور غور و فکر کرن دین وہ اندے تو دور تھینن یہ کو چمبڑ دے نہیں بے عقل اور جہل ہی دنیا کو چمبڑ ویندا ہے تو عزیزاں نے گرامی فنا دا جہان ہے آخر جہان چھوڑنا ہے کوئی نیک عمل کوئی اچھا عمل خدا اور خدا دے رسول کو راضی کرن واسطے کرو اللہ تو کو توفیق دے اور میں کو بھی یہ توفیق دے صدقہ پنجتن پاک دا ہر مومن مسلمان کو اللہ صراط مستقیم تے عمل پیرا ہون دی توفیق دے خدا حافظ